رومن نین مقدرہ رومن نین مقدرہ تے جڑے نین حسین لی روئے نی بے نور انہاں دے مکھ ہونے بے نور انہاں دے مکھ ہونے جنہاں نال ہجوں دے دھوئے نہیں بے نور انہاں دے مکھ ہونے جنہاں نال ہجوں دے دھوئے نہیں بے نور انہاں دے مکھ ہونے او رومن نین مقدراں تے جڑے نین حسین لئی روئے نہیں او رومن نین مقدراں تے جنہوں سچی گل لگی ہے سبحان اللہ جنہوں سچی گل او رومن نین مقدراں تے جڑے نین حسین لئی روئے نہیں بے نور انہاں دے مکھ ہونے جنہاں نال ہجوں دے ہوئے نہیں میں ٹھیک ہے پر میں چھڑی تو وچ آگے ہو چکا ہے حضور جڑے نال ہجوں دے ہوئے نہیں میں ایویں نہیں کلام چھیڑیا میرا دل سی کچھ ایسا کہ میں چھیڑ دیتا پچھ پاک حسین دی جائی تو ہوئے ہوئے اللہ اکبر تینوں قسم جی تے دودھ پوایا خیال تمہیں کچھ کہنا لگا شام دا قید خانہ ہے بی بی سکینہ اکھتی پئی ہے پچھ پاک حسین دی جائی تو جیڑی وچھڑی اکبر بھائی تو او جیندے نین حسین نو ویکھن لئی او جیندے نین حسین نو ویکھن لئی زندان دے وچ وی سوئے نہیں جیندے نین حسین نو ویکھن لئی زندان دے وچ وی سوئے نہیں او رومن نین مقدراں تے جڑے نین پچھ پاک حسین دی جائی تو جڑی وچھڑی اکبر بھائی تم اللہ اکبر پچھ پاک حسین دی جائی تو جڑی وچھڑی اکبر بھائی تو جیندے نین حسین نو ویکھن لئی زندان دے وچ وی سوئے نہیں او رومن نین مقدراں حضور غازی پانی لین گیا ہے پچھو بی بی زیبن زینب سلام اللہ علیہ صادم ماریا کیا زینب پاک نے رو رو کے جوان تھی مکھڑا دو دو کیا زینب پاک نے رو رو کے جوان تھی مکھڑا دو دو کے او تیری داغ چ اجن بھی نہ دے اساں غازی ہوئے ڈھوئے نہیں تیری داغ اجن بھی نہ دے اساں غازی ہوئے ڈھوئے نہیں او رومن نین مقدراں تے او رومن نین مقدراں تے
شاہ جی میرے پاس کھڑی ہے اس بندے دا دل کرے میرا رلے دل کرے کوئی علی میں داد نہیں لیندا پر گل میں سچی کر لگا جی ایک اور تھوڑی دیر توجہ دے مینوں ایک گل سمجھاواں میں تینوں واہ تھوڑی دیر توجہ دے مینوں ایک گل سمجھاواں میں تینوں کیڑی گل آ کے سمجھاؤ ذرا ہو جنا باری جان حسین اتوں او زندہ نے او موئنی اللہ جنا باری جان کیا بات ہے کیا بات حسین اتوں ہاتھوں چکے جڑا گواہی دے سکتا ہے او جنا باری جان حسین اتوں او زندہ نے روڑ مقدر حضرت والا